باسم رب محمد کریم علیہ الصلوٰۃ والتسلیم۔ سادات کرام سمیت سارے بزرگاں دی اجازت دے نال میں چاہواں گا کہ اک دفعہ بآواز بلند درود پاک پڑھ لو تاکہ گل بات شروع ہو سکے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلوا علیہ۔ عزت مآب جناب مدثر اقبال بٹ صاحب، فردوس جمال صاحب، میرے دل دے بہت ہی قریب صاحبزادہ کاشف صاحب اور جملہ سامعین، سب توں پہلے تے پنجاب ہاؤس نوں مبارکباد، مدثر اقبال بٹ صاحب نوں مبارکباد کہ ہر واری بہت سارے ایہہ جیہے کم جیہڑے ساڈے چھٹے ہوندے نیں، جنہاں نوں اسی نہیں کر پائے ہوندے، اوہ اللہ تعالیٰ ایہناں دے حصے چ پا دیندا ہے اور ایہناں کولوں کرا لیندا ہوندا ہے۔ میرے خیال نال ندیم اقبال باہو دے نال اقبال باہو صاحب دی وفات توں لے کے شاید ہی کوئی ہفتہ ایسا گزریا ہونا ہے جس وچ اسی انہاں دی اس تقریب دے حوالے نال آپس وچ گل بات نہ کردے رہے ہوئیے، لیکن ہر دفعہ کوئی نہ کوئی بہانہ بندا رہیا۔ اور جس دن کوئی میرے خیال نال اک ہفتہ پہلے ساڈی آخری جلے اس موضوع تے گل ہوئی تے میرے تے راز کھلیا کہ این سعادت بزور بازو نیست، ایہہ اللہ جنوں چاہندا ہے اوہدے کول کرا لیندا ہوندا ہے جی۔ تے اللہ تعالیٰ نے اس سعادت واسطے وی اک دفعہ فیر مدثر اقبال بٹ صاحب نوں چنیا۔ اللہ تعالیٰ اس طرح دیاں بہت سارے خیر دے کم جیہڑے نیں انہاں دا وسیلہ اور ذریعہ انہاں نوں بنائی رکھے، انہاں دی توفیقات وچ ہر آن برکتاں ہوندیاں رہن۔ اقبال باہو صاحب دے حوالے نال گفتگو ہو رہی ہے اور دوستاں نے اتنی اچھی اچھی گل بات کر دتی انہاں دے بارے چ، خاص طور تے فردوس جمال صاحب نے اور کاشف بھائی نے، اور فیر جس طرح اختر قریشی صاحب نے سماں بنھ دتا، میں سمجھدا اس توں بعد گل تاں اوتھے مکمل ہو گئی سی، لیکن ہن کیونکہ رسم دنیا ہے، اک تقاضا ہے، تے اس واسطے کچھ یاداں جیہڑیاں میں وی اسے بہانے تازہ کر لواں۔ یاداں ویسے اوہی ہوندیاں جیہڑیاں ہر ویلے تازہ ہوندیاں ہن، انہاں نوں تازہ کرن دی ضرورت نہیں پیش آندی۔ یاد ہوندی اوہ ہے جیہڑی ہر وقت تازہ ہوئے۔ تے لیکن کیونکہ اکٹھے بیٹھے ہاں، رل بیٹھے ہاں اور کسے اک شخصیت دے بارے چ گل ہو رہی ہے تے کچھ تھوڑیاں جیہیاں جیہڑے خیال دے ماضی چ خوشگوار جھونکے نیں نا، اوہ انہاں چ میں تہانوں شریک کرن دی کوشش کراں گا۔ پہلی گل جیہڑی جناب اقبال باہو صاحب دے حوالے نال، 1994 غالباً پہلا سال سی جی، فردوس جمال صاحب، 1994، اور میں اس زمانے چ، ہن وی ویسے نوجوان ہاں، لیکن اس زمانے ذرا زیادہ نوجوان ہوندا ساں، اور اس جوانی دی برکت ایہہ سی بھئی اس ٹائم تے فراغت بہت زیادہ سی۔ اللہ تعالیٰ نے وقت وچ کوئی ڈھیر ساری برکت پائی سی، یعنی کوئی ہور کم ہوندا ہی نہیں سی سوائے سکھن سکھان دے۔ سو اوہ تے خیر ہن وی اک مرحلہ جاری ہے، لیکن اس زمانے چ ایکسکلوسیولی اللہ نے اسے کم لئی چنیا سی کہ سکھنا ہے جی۔ تے اسے نئی گل نوں سکھن دی تلاش وچ اوہ جیہڑے سامنے نظر آن والیاں نا گرہاں ہن نا، انہاں گرہاں نوں کھولن دا فن ول جیہڑا ہے سکھن واسطے بندہ مختلف لوگاں دی صحبت اختیار کردا ہے۔ اس زمانے چ ساڈا اک مستقل جیہڑا ہے، میں کیونکہ اسلام آباد رہندا ساں تے مستقل ساڈا روزانہ دا معمول سی عون محمد رضوی صاحب اور سید شاکر عزیر پی ٹی وی توں، انہاں دے نال نشست کرنی۔ تے اک دن عون محمد رضوی صاحب دا جیہڑا اوتھے کمرہ سی، فردوس جمال صاحب دے حافظے دا حصہ ہوئے گا کہ اوہ اکلوتا کمرہ سی کہ جس وچ دیوار دا رنگ نظر نہیں آندا سی، یعنی اوہ اتنا انہاں نے گرین کیتے سی، اوہ بیل اک انہاں نے لائی سی اور بڑی محنت دے نال اس کمرے the colour نہیں پتہ چل سکدا سی جی کہ کمرے چ رنگ اندر کیہڑا ہویا۔ اوہ اک گرین ہاؤس ٹائپ سی، اسی اوہنوں گرین ہاؤس ہی کہندے ہوندے ساں۔ اوتھے اسی بیٹھے تے پہلی دفعہ میں، اس توں پہلے یقیناً انہاں نوں سن تے رکھیا سی اقبال باہو صاحب نوں، لیکن پہلی ملاقات کہہ لو یا پہلی دو بدو ملاقات جیہڑی ہے نا اوتھے سی۔ گفتگو شروع ہوئی اور گفتگو دے دوران جس طرح مختلف کیفیات بندے تے آندیاں ہن، تے کسے جگہ تے گفتگو اک گرہ لاندیاں جیہڑا ہے نا، اک شعر میں پڑھیا، اوہ سی جگر مراد آبادی دا کہ عشق اگر ضد پر آ جائے، عشق اگر ضد پر آ جائے، پانی چھڑکے آگ لگائے۔ عشق اگر ضد پر آ جائے، پانی چھڑکے آگ لگائے۔ جتنے لوگ اوتھے بیٹھے سن، ظاہر ہے ایہہ شعر خود اپنے اندر اتنی معنویت رکھدا ہے اور ایہدا اپنا اتنا وزن ہے کہ متوجہ کرن توں یعنی باز نہیں آندا۔ کوئی وی جیہڑا ایہنوں سن رہیا ہوئے، اگر اوہدی سماعت ٹھیک ہے تاں اوہنوں لازمی اوہ متوجہ کردا ہے۔ لیکن جس انداز وچ اقبال باہو نے اس تے مینوں داد دتی نا، اس داد نے میرے اور انہاں دے درمیان اک رشتہ قائم کر دتا۔ اور اسی اوتھوں باہر نکلے، ظاہر ہے اوہ اوتھے مہمان سن، پردیسی سن، میں اسلام آباد رہندا ساں۔ تے اوتھوں باہر نکل کے آن توں لے کے پارکنگ تک دے دوران ساڈی جیہڑی ہے نا، آپس چ اک مہمان اور میزبان دا رشتہ قائم ہو گیا جی۔ اور اسی انہاں نوں اتھوں لیا۔ فیر اک زمانہ گزردا رہیا جی، جس وچ کسے ٹائم تے فاروق قیصر صاحب دے ہاں اسی اکٹھے ہوندے ساں۔ میرا گھر جیہڑا اسلام آباد وچ سی، اوہ خیمہ درویش دے ناں نال سارے دوست جاندے نیں جیہڑے اتھے جنہاں دا آنا جانا رہندا اے۔ اتھے انہاں دا گاہے گاہے آنا جانا شروع ہو گیا۔ اور جس ٹائم تے وی اتھے PNCA دے پلیٹ فارم توں یا فیر اتھے لیاقت ہال دے حوالے نال انہاں دا آنا جانا وی جی لاہور تے محبت ایہہ سی۔ حالانکہ تسی سمجھدے ہو کہ لیاقت ہال پنڈی دے اس کونے تے اور اسلام آباد میلوڈی شہر دے دوسرے کونے تے، لیکن محبت ایسی ہو گئی۔ حالانکہ موبائل دا اوہ زمانہ نہیں سی اتنا بہت زیادہ، موبائل دا ذوق شوق اجے لوکاں چ نہیں آیا سی۔ ایہدے باوجود سانوں اک دوجے دا پتہ چل جاندا سی کہ اوہ آئے نیں شہر چ، اور اسی فیر اک محبتاں اکٹھیاں کرن واسطے اکٹھے ہو جاندے ساں۔ اور اسے دوران ہی فیر ظاہر ہے، کیونکہ میں اک پیر خانے توں میرا اک تعلق ہے، تے انہاں نوں جدوں پتہ چلیا، تے انہاں نے کہیا کہ جی میں اتھے عرس دے دن آ گئے۔ تے میرے دادا حضور جیہڑے نیں، انہاں نے جس طرح ڈیوٹیاں لگیاں ہوندیاں، ساڈا کیونکہ چکوال، میرا ہوم ٹاؤن چکوال ہے، اور چکوال توں پنڈی اسلام آباد بہت قریب ہے، تے انہاں دا اک بہت وڈا حلقہ ارادت جیہڑا ہے نا، اوہ اتھے موجود ہے پنڈی اسلام آباد وچ۔ میری انہاں نے کجھ ذمہ داریاں لائیاں کہ فلاں فلاں نوں خبر دینی۔ تے بڑی دلچسپ گل ای تہانوں میں شریک کر رہیا کہ اوہ سپر سٹار جنہوں ساری دنیا اقبال باہو کہندی سی، اوہ میری محبت، جو تسی سمجھ سکدے ہو کہ اس فیز وچ انہاں دے عروج دا کے درجہ سی۔ میرے خیال نال کوئی 3 دن لگاتار اسی جیہڑا نا اتھے اوہ جیہڑی دعوت نامے سن اوہ تقسیم کردے رہے لوکاں چ، اور اقبال باہو میرے نال، اسی اس وچ۔ جس ٹائم تے اسی دربار شریف پہنچے نا، تے پہلے دن نہیں جا سکے، دوسرے دن جدوں اسی پہنچے تے سماع ہوندی ہے اتھے دربار شریف تے، دوسرے دن دی اک روایت ہے ساڈے پرانے بزرگاں توں چلی آ رہی۔ اور سماع دا معاملہ ایہہ ہے کہ کیونکہ میرے دادا حضور والی ولایت شاہ سرکار خود صاحب تصنیف سن اور صاحب ذوق سن اور لفظاں دی حرمت اور نشست برخاست توں واقف سن۔ ایہہ جیہڑی تھوڑی بہتی ساڈے ہاں وی کوئی لکھت پڑھت وچ آ گئی ہے نا گل، انہاں دی جتیاں دا صدقہ ہے، اللہ تعالیٰ نے جیہڑی برکت دتی ہے۔ اوہ انہاں دے ہاں بڑا اس معاملے چ تقسیم سی کہ نعت خوان دا اک ہور ذوق ہے اور اوہدا اک ہور ماحول ہوندا ہے نعت خوانی دا، سماع دا اک ہور ہے اور صوفیانہ کلام دا اک ہور ماحول ہوندا ہے۔ تے سماع والے دن کوئی نعت خوان ہے یا قاری ہے، اوہدی اہمیت، اوہدا احترام، اکرام، اوہدے نال محبت اپنی جگہ تے، لیکن اوہنوں اتھے پڑھن دی اجازت نہیں ہوندی سی۔ اوہ خالصتاً قوال حضرات جیہڑے ساڈے ہن، انہاں واسطے اوہ مخصوص ہوندا سی۔ مختلف لوکاں نے اتھے آ کے پرفارم کرنا۔ جس دن اقبال باہو اور میں، اسی اتھے پہنچے، عصر توں بعد دا وقت سی اور ظاہر اوہ 3 دن دا عرس ہوندا ہے۔ سیکنڈ ڈے رات نوں ساڈے اک ہور بڑے مشترکہ دوست اور بڑے پیار والا بندہ عزیز میاں قوال جیہڑے نیں، انہاں دی یعنی حاضری سی کہہ لو یا پرفارمنس کہہ لو۔ اج دے جیہڑے نوجوان ہن، انہاں دے لئی میں پرفارمنس دا لفظ استعمال کر رہیا، ویسے اسی تے صوفیاء دے ہاں حاضری دا لفظ ہی سکھیا۔ انہاں دا اوہ سی۔ تے جس ٹائم تے میں اپنے دادا حضور نال اقبال باہو دی ملاقات کروائی، تے انہاں نے خود ایہہ گل کہی، ایہہ تقریباً 350 سال دی ساڈی خانقاہ دی روایت وچ اکلوتا واقعہ ہے کہ اس دن، دوسرے دن جیہڑا ہے، کسے آدمی نے جیہڑا قوال نہیں ہے، اوہنے اتھے اپنی حاضری پیش کیتی ہے۔ اور جناب اقبال باہو نے اتھے فیر پڑھنا شروع کیتا۔ اور سارے دوست جاندے نیں جیہڑے عزیز میاں صاحب دے نال جنہاں دا کوئی تھوڑا وی وقت گزریا، اوہ وی اپنے مزاج دے منفرد آدمی سن۔ اور انہاں دی حاضری ہوئے اور اس عروج دے دور وچ ہوئے تاں اوہ تے کسے قوال نوں برداشت نہیں کردے سن، انہاں دے لئی مشکل ہوندی سی، ببر شیر سی اپنے کم دا۔ لیکن میں دیکھیا کہ اوہ بار بار نا آئی کانٹیکٹ ہوندا سی تے اقبال باہو صاحب انہاں دے کول اشارتاً پچھن بھئی میں ہن بس کر دیاں۔ تے میں پہلی دفعہ اور اک، یعنی پوری زندگی چ مینوں کوئی ہور واقعہ یاد نہیں، حالانکہ عزیز میاں صاحب دے نال کوئی 20 سال دی رفاقت رہی، مینوں نہیں یاد پیندا کہ کسے وی، یعنی پڑھن والے آدمی نوں انہاں نے اتنی کشادہ قلبی دے نال اشارہ کیتا ہوئے کہ جی ہور پڑھ لے، کچھ ہور پڑھ لے، کچھ ہور پڑھ لے۔ اسی دیکھیا کہ میاں صاحب نے صرف قول اور شاید اک نبی نبی یا نبی نبی، دو حاضریاں پیش کیتیاں، باقی سارا وقت جیہڑا اوہ اقبال باہو جیہڑے نیں انہاں نے لے لیا۔ اور بعد جس ٹائم تے لنگر تے اسی اکٹھے ہوئے تے میرے دادا حضور نے اک عجیب فقرہ کہیا۔ انہاں نے کہیا کہ پتہ ہے تہانوں میں اج کیوں اقبال باہو نوں اتنا زیادہ ٹائم دتا ہے؟ میں کہیا جی کیوں؟ انہاں نے کہیا کہ ایہدے ہر مصرعے دی تکمیل تے جلے ہو کہندا ہے نا، تے میرے منن آلیاں چوں کسے نہ کسے اک آدمی دا دل صاف ہوندا ہے۔ کہندے نیں اوہ کم جیہڑا کئی سالاں دی محنت نال نہیں بعض دفعہ ہو پا رہیا ہوندا، اوہدی ہر ہو تے جیہڑا ہے نا صفائی ہو رہی سی۔ کہندے نیں میں فیر، میرا حوصلہ نہیں پے رہیا سی کہ لوکاں دے دل مانجے جا رہے ہون، انہاں دا پیالہ جیہڑا اوہ پاک کیتا جا رہیا ہوئے، اور میں اس دے وچ مخل ہو کے صرف جیہڑا اک تقدس ہے یا تقاضا ہے، اوہنوں نبھان واسطے اوہنوں منقطع کر دیاں اس سلسلے نوں۔ تے اقبال باہو دی شاید طویل ترین جیہڑیاں حاضریاں ہن نا، یعنی جیہڑی اک نشست تے جیہڑا سب توں زیادہ انہاں نے کلام پڑھیا ہے، انہاں چوں اک اوہ رات سی جی۔ جس رات انہاں نے اس نوں پڑھیا تاں سی۔ فیر اس توں بعد مختلف جگہ تے ساڈے اسفار اکٹھے رہے، بہت ساریاں محبتاں اکٹھیاں رہیاں۔ ایتھے لاہور آنا شروع کیتا تے اشفاق احمد صاحب دے ہاں، انہاں دے نال آنا جانا شروع ہو گئے، فیر محبت ہو گئی اوتھے، اوتھوں دیاں بہت ساریاں گلاں۔ جیہڑی گل اک خاص میں تہاڈے نال شیئر کرنا چاہ رہیا انہاں دے حوالے نال، جس تے شاید کم لوگاں دا دھیان ہوئے گا۔ وحدت الوجود اک صوفیاء دے ہاں بڑی مستقل بحث ہے۔ بہت کم لوگ جنہاں نے صرف اقبال باہو نوں دیکھیا ہے پرفارم کردے آں یا اوہدی آڈیو سنی ہے یا ویڈیو دیکھی ہے، کم لوگاں دے علم وچ ایہہ گل ہے کہ دنیا بھر وچ سیرت دے اور تصوف دے طالب علم دے طور تے گھومن پھرن توں بعد میں سمجھدا کہ جیہڑے دو تن لوگ جنہاں دی رائے توں اختلاف اپنی جگہ تے، جزواً اختلاف وی ہے اس وچ، لیکن جنہاں لوگاں نوں میں اس موضوع تے اک مکمل دسترس رکھن والا بندہ سمجھدا نا، انہاں چوں اک اقبال باہو ہے۔ کم لوگاں دے علم وچ ہے کہ اوہ آدمی اتنا گنجے آدمی وی سی، اندروں پڑھا لکھا آدمی وی سی اور اوہدی شنید بڑی مضبوط سی۔ فیر دوسرا، عمر دے جیہڑے آخری ساڈے 10 سال زیادہ اک ملاقات رہی، اس وچ ساڈی جیہڑی زیادہ محبتاں رہیاں نا یا زیادہ گفتگو جیہڑی رہی ہے، اوہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت دی نسبت دے نال رہی ہے۔ میں ہن یاد کر رہیا ساں، مینوں سال یاد نہیں آ رہے سی، کیونکہ الحمدللہ اک کووڈ توں پہلے تک کوئی یعنی تسلسل دے نال حضور دی بارگاہ چ کرم نوازی ہوندی رہی، اس طرف اوہ حاضری ہوندی رہی۔ تے مینوں سال نہیں یاد آ رہے سی، میں ہن ندیم کول پچھ رہیا ساں۔ جس سال انہاں نے عمرہ کیتا ہے نا، تے میرا مدینہ شریف وچ نا ترتیب اس طرح دی سی کہ آخری دن سی اور انہاں دا مدینہ شریف وچ پہلا دن سی۔ ساڈے اک مشترکہ دوست، انہاں دی نسبت نال ساڈی اوتھے ملاقات ہوئی تے مسجد نبوی چ ملاقات ہو رہی ہے، یعنی اوہ باہر اک کسے جگہ سی طے کیتا، فیر اوتھوں اسی مسجد نبوی آ گئے۔ انہاں نے مینوں کہیا کہ تہاڈی تے اتنے سالاں توں مسلسل حاضری ہو رہی ہے اور فیر تسی ظاہر اللہ نے تہانوں سیرت دے کم واسطے چنیا ہے، تے کوئی خاص گل مینوں ایتھے کوئی خاص کوئی نا نسخہ ہے جا دس دیو جیہڑا شارٹ کٹ ہو جائے، کہندے نیں ٹیسٹ پیپر دی طرح دا ہوئے۔ مینوں اچھی طرح انہاں دے لفظ یاد ہن کہ انہاں نے کہیا کہ کوئی ٹیسٹ پیپر ٹائپ کوئی چیز ہو جائے تاکہ کم ذرا آسان ہو جائے، کوئی گل ایسی۔ میں انہاں نوں کہیا کہ جی مینوں تے نہیں پتہ، میں تے خود بڑا کوری جیہی اکھ والا آدمی ہاں، مینوں تے نہیں نظر آندا، مینوں تے دیوار تے وی لکھیا نظر نہیں آندا تے دیوار دی دوسری طرف والا تے بڑا اوکھا جیہا کم ہے۔ ہاں، اک گل ہے، میں کہ میرے دل وچ کسے بزرگ نے، میرے مرشد کریم نے وی فرمایا اور بعد وچ فیر کچھ ہور آدمیاں نے وی دسیا، اوہ گل میں تہاڈے حوالے کر جاندا اور کیونکہ کل میں ٹر جانا ہے واپس۔ کہ جی اوکے۔ اسی چلدے چلدے نا جنت البقیع اور سرکار دے درمیان جیہڑا ہے نا آ کے کھڑے ہو گئے۔ اک اوتھے ٹائل ہے، سارے دوستاں واسطے وی ایہہ جیہڑی ہے نا اج دی مجلس دا لنگر ہے، کیونکہ اللہ والے دی اک درویش دی مجلس ہے، اس واسطے میں ایہنوں لنگر کہہ رہیا کہ سارے دوستاں واسطے۔ سرکار جتھے آرام فرمان نا اوتھے، اگر اوتھوں تسی مسجد جنت البقیع دی طرف دیکھو گے نا، حضور دے قدمین دی بالکل سیدھ وچ سیدہ کائنات سلام اللہ علیہا دا جیہڑا ہے نا آرام گاہ ہے۔ اور انہاں دوواں دے درمیان، اوتھوں دے ماحول نوں تے تسی سارے واقف ہو نا، میں اس دا تذکرہ کر کے تہاڈا مزاج تے گراں نہیں گزارنا چاہ رہیا۔ تسی سمجھ سکدے ہو نا کہ کس طرح دا اوتھے ماحول ہے اور کتنی اوہ، یعنی اوہ ہے احتیاط نال اوتھے چلنا پھرنا پیندا ہے۔ اوہدے درمیان اج وی اگر تہاڈے چوں کوئی جائے گا نا تے ذرا دھیان کرنا کہ اک ٹائل وچ ایسی لگی ہے جس the colour different ہے، ڈفرنس ہے اس کلر وچ اور باقی ساریاں جیہڑیاں ٹائلاں باہر اوپن ایریا جیہڑیاں لگیاں نیں، اوہدی گل کر رہے۔ اوہ ٹائل جیہڑی ہے اوہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے قدمین اور سیدہ کائنات دی آرام گاہ دے بالکل درمیان وچ ہے۔ میں اقبال باہو نوں کہیا کہ بھئی، میرے مرشد کریم نے مینوں نصیحت فرمائی سی دو گلاں دی مدینہ شریف دے تناظر نال۔ انہاں چوں اک گل ایہہ ہے کہ اوہ جیہڑی ٹائل ہے نا، اوہدے اتے کھڑے ہو کے قبلہ شریف دی طرف منہ کر لینا ہے اور اک طرف منہ کر کے کہنا ہے، "السلام علیک یا رسول اللہ، السلام علیک یا رسول"، اور دوسری طرف "السلام علیک یا بتول"۔ ایہی نماز ہے جی، ایہی روزہ ہے، ایہی حج ہے، ایہی زکوٰۃ ہے، ایہی دین ہے سارا۔ تے اوہ میں کہ جیہڑے میرے نال محبت کرن والے لوگ ہن، میں جلے ایتھے آندا ہاں تو انہاں نوں پتہ ہے میرے اس معمول دا، اور میرے نال وابستہ جیہڑے لوگ ہن، انہاں نوں میں گزارش کردا ہاں کہ اوہ روزانہ دی بنیاد توں اوتھے اک دفعہ لازمی حاضری پیش کرن۔ میں کہ مینوں تے اس توں بہت سارا جیہڑا ہے نا، میرا سفر تے کافی اس دے نال آسان ہو گیا۔ اقبال باہو نے مینوں دسیا کہ اس توں بعد میں ایہہ ترتیب بنائی کہ جتنے دن میں مدینہ شریف وچ رہیا نا، ہر نماز توں بعد جا کے میں اوتھے حاضری دتی۔ تے ایہہ اقبال باہو دا جیہڑا نا اک ذوق ہے۔ ویسے مدینہ شریف دے حوالے نال اک گل ہور اگر اجازت دیو تے میں اوہ وی تہانوں ہدیہ کر دیاں، جیویں اج ایہہ اک نویں گل تہانوں دسی۔ آئے ہائے، اوہ میں جس ٹائم تے پہلی دفعہ حاضری ہوئی نا، تے میں اپنے مرشد کریم کول پچھیا، میں آکھیا، "جی کوئی خاص گل مدینے دے حوالے نال؟" انہاں کہیا، "تینوں پتہ ہے توں کیہڑی جگہ تے جا رہیا؟" میں آکھیا، "جی ظاہر ہے کلمہ گو دی حیثیت نال جتنا اک ساڈا عقیدہ، عقیدت، علم جو ہے، اوہدی روشنی چ اک احساس تاں آ رہیا ہوندا اے کہ بہت وڈی بارگاہ اے۔ انہاں نے کہیا، اک ایسا شہر اے مدینہ جس وچ انسان اک ایسا شرف پا سکدا اے جیہڑا دنیا دے کسے ہور شہر وچ نہیں پا سکدا، حتیٰ کہ مکے چ وی اوہ شرف نہیں پا سکدا۔ اور کوشش کرنا اے کہ اس شرف توں اپنے آپ نوں جیہڑا اے نا مستفید کر کے آنا۔ میں کہیا جی اوکے۔ انہاں نے کہیا کہ اس زمانے چ میں درس نظامی تازہ تازہ مکمل کیتا سی، تے انہاں نے مینوں پچھیا کہ صحابی دی کی تعریف ہوندی اے؟ میں کہیا جی اوہ شخص جس نے ایمان دی حالت وچ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نوں اپنی جسمانی اکھاں نال دیکھیا ہوئے اور اس دا خاتمہ بالخیر دی شہادت موجود ہوئے، اوہنوں ساڈے ہاں جیہڑے صاحبان علم نوں کہندے نیں، اوہ صحابی کہلاندا اے۔ اور جس دے خاتمہ بالخیر دی خبر نہ پہنچے، یعنی اک آدمی آیا، حضور دی زیارت کیتی، ایمان لے آیا، بعد وچ اوہدا کی معاملہ اوہدے بارے چ نہیں پتہ، اوہدے لئی اصطلاح استعمال ہوندی اے اعرابی دی۔ تے میں کہیا صحابی ایہہ ہوندا اے جس دا اختتامیہ وی جیہڑا اوہ یقینی ہوئے۔ انہاں نے کہیا، ایہہ تاں اوہ اے نا جیہڑا لوک ویکھ کے کہندے نیں اس بندے دے بارے چ کہ اوہ صحابی۔ اوہ جنہوں حضور خود اپنا صحابی کہن، اوہدی صحابیت وچ کوئی شک ہو جاندا اے؟ میں کہیا جی نہیں۔ انہاں کہیا، جسلے مدینے چ داخل ہوئیں نا، اس دھرتی دے اُتے اک پہاڑ اے جس دا ناں احد اے۔ میرے کریم آقا نے وحی دی دھلی زبان دے نال فرمایا اے، ایہہ میرا صحابی پہاڑ اے۔ ہم اس سے محبت کرتے ہیں اور یہ ہم سے محبت کرتے ہیں، اور یہ جنت میں بھی ہمارا رفیق ہوگا۔ حضور نے اوہدے بارے چ فرمایا۔ تے میرے مرشد کریم نے فرمایا کہ جس ٹائم توں مدینے جانا اے نا، تے احد نوں یعنی پہاڑ دے طور تے نہیں لینا، اوہنوں صحابی دے طور تے لینا۔ اور اس شہر دا شرف اے کہ جیہڑا شخص اس کیفیت دے نال اس صحابی نوں ویکھدا اے نا، اوہ صوفیاء دی نظر وچ تابعی ہو جاندا اے۔ کیونکہ تابعی واسطے شرط ایہہ اے کہ صاحب ایمان آدمی ایمان دی حالت جسمانی اکھاں نال صحابی نوں دیکھے۔ اوہ خوش نصیب صحابی اے جس دی صحابیت تے حضور خود گواہی فرما رہے نیں۔ اس واسطے جیہڑا اپنی جسمانی اکھاں دے نال احد تے جس ٹائم تے نگاہ پانی اے نا، تے انج محسوس کرنا اے جیویں حضور دے صحابی دا دیدار ہو رہیا اے۔ ایہہ گل وی جیہڑی اے اوہ میں اقبال باہو دے نال اس زمانے شیئر کیتی۔ اور بعد وچ فیر اسی کئی دفعہ اس موضوع تے جسلے وی گل ہوئی تے اسی یاداں جیہڑیاں نیں انہاں نوں، کیفیات نوں اسی آپس وچ ڈسکس کردے رہندے ساں۔ آخری وقت جسلے، آخری جیہڑے 2-3 سال انہاں دے رہے، انہاں دے اندر نا اک، ظاہر اے جیویں جیویں رچاؤ ودھدا جاندا اے، اک رنگ غالب آندا جاندا اے، اک عجیب طرح دی بے نیازی انہاں دے اندر جیہڑی اے نا، عجز تاں موجود سی، لیکن اک انہاں دی طبیعت وچ بے نیازی دا عنصر جیہڑا اے نا، میں ہن کدی سوچدا ہاں تے مینوں یاد آندا اے کہ غالب آندا جا رہیا سی۔ اور آخری جیہڑی ساڈی گفتگو ہوندی سی یا جیہڑی اک طویل فون تے جس طرح گل ہوندی اے یا ملاقات ہوندی، اس وچ اک ہور چیز، داتا صاحب تاں اک دفعہ انہاں دے نال حاضری ہوئی تاں انہاں نے اوتھے، اسی قدمین جیویں حاضر ہوندے آں، میرے مرشد کریم وی کیونکہ اوتھے تشریف فرما ہوندے سن، تاں اسی تھوڑی دیر توں بعد باہر آ گئے۔ تے حضور باہر تشریف لے آئے تے میں وی انہاں دے نال ادباً، جیویں بندہ باہر آ رہیا ہوندا، باہر آ رہیا۔ تے میں اقبال باہو نوں اشارہ کیتا کہ باہر چلیے، سرکار باہر جا رہے۔ تے میرے مرشد نے مینوں فرمایا کہ نہیں، انہاں نوں نہیں چھیڑنا، انہاں نوں رہن دے۔ باہر آ گئے۔ جسلے قریب آئے نا تے میرے مرشد نے فرمایا کیا کہ میں دوبارہ انہاں نوں یاد دہانی کرائی کہ کافی ٹائم ہو گیا، میں بلا لاں۔ اوہ کہندے نیں کہ نہیں، اجے انہاں دا سبق مکمل نہیں ہویا۔ میں پچھیا جی کہ سبق کیوں؟ بعد وچ میں اقبال باہو کول پچھیا سبق کیوں؟ انہاں نے نہیں ٹالیا ٹولیا۔ فیر اک دن دوبارہ حاضری ہوئی تے مرشد دی موجودگی چ میں کہیا جی اوہ دسو جی، ایہہ تے نہیں دسدے، اقبال باہو تے نہیں دسدے، تسی دسو۔ انہاں نے دسیا کہ اس ٹائم تے لاہور شہر وچ جیہڑے اٹھ یا نو لوگ درود تاج دے عامل ہن، درود تاج جنہاں دی روح دے اندر رچیا وسیا، انہاں چوں اک آدمی دا ناں اقبال باہو اے۔ تے اک شخصیت جوں سانوں نظر آ رہی ہوندی اے نا پردے دے اُتے، اوہدے جیہڑے مخفی پہلو ہوندے نیں، اوہ کم لوکاں تک پہنچے ہوندے نیں۔ تے اقبال باہو نوں اجے بہت سارا دریافت کرن دی ضرورت اے۔ آخری دناں چ انہاں دی بڑی خواہش سی کہ کوئی ایسا کم ہوئے جیہڑا اوہ مسلسل انہاں دے لئی صدقہ جاریہ دے طور تے رہے، اور کوئی ایہہ جیہا کم انہاں دے ہتھوں ہو جائے جیہڑا لوکاں دے اندر اک روشنی لانی شروع کر دے، اور جنہوں کہندے نا جاگ لگن والا کوئی کم ہو جائے۔ آخری دن چ میرے خیال سیکنڈ لاسٹ جیہڑی میری انہاں دے نال فون تے گل ہوئی، اس وچ انہاں نے ایہہ، اوہ کہندے سن باہو فاؤنڈیشن بنائیے، اک فاؤنڈیشن ہونی چاہیدی جس دا ناں باہو فاؤنڈیشن ہوئے، اور اوہدے تحت تسی سارے سمجھدے او جیہڑے خیر دے کم ممکنہ طور تے ہو سکدے نیں، اوہ اوتھوں شروع کیتے جان۔ تے اج دے اس ہاؤس وچ میں ایہہ کہواں گا کہ سن باہو فاؤنڈیشن تاں اسی شاید نہیں بنا سکے، لیکن ہن سائیں اقبال باہو فاؤنڈیشن لازمی بنانی چاہیدی۔ اوہدا کوئی نہ کوئی سلسلہ شروع ہونا چاہیدا۔ اور میں کل پرسوں، میں کیوں بار بار تذکرہ کر رہیا ساں کہ اس طرح دی تقریب دا اور انہاں دے ناں نال اک ایوارڈ دا اک سلسلہ شروع کیتا جائے، کہ اک اتنا زبردست ساڈی دھرتی دا صوفیاء دے پیغام نوں پہنچان دا اک ذریعہ ساڈے کول ریکارڈڈ فارم وچ موجود ہے۔ ظاہری طور تے چلا گیا، لیکن اوہدا کم تے ساڈے کول موجود ہے۔ ایہہ ڈسکنیکٹیویٹی نہیں پیدا ہونی چاہیدی۔ یعنی اج میں جیہڑا، شاید ایہہ تلخ گل ہوئے، لیکن ایہہ بڑی سچی گل ہے کہ شاید اج دا جیہڑا 15 سال دا، 16 سال دا، 18 سال دا بچہ ہے نا، اوہدے لئی اقبال باہو آہستہ آہستہ، جیہنوں کہندے نیں، اک اجنبی ہوندا جا رہیا۔ میں سمجھدا کہ جیہڑے اسی اوہدے نال جڑے لوک سن، ایہہ ساڈی ذمہ داری شامل ہے کہ سن اپنی آئندہ آن والی نسل نوں غفلت دی بنیاد تے اتنے وڈے سرمائے توں محروم نہیں رکھنا چاہیدا۔ سن کوئی اوہدے نال کنیکٹیویٹی دی صورت پیدا کرنی چاہیدی۔ کنیکٹیویٹی کنج ہے؟ تذکرہ ہی زندہ کر رہیا ہوندا۔ ایہہ جیویں اج ایہہ مجلس سجی گئی ہے، روز نہ سہی، کوئی 3 مہینے بعد، 6 مہینے بعد، کسے نہ کسے ہور رنگ نال، کسے ہور شکل وچ اوہدا ذکر جیہڑا اوہ جاری رہنا چاہیدا۔ اور تسی اور میں، اسی سارے ایہہ گل جاندے ہاں کہ ساڈے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے سانوں ایہہ گل، ایہہ بشارت دے رکھی ہے کہ جسلے کوئی شخص دنیا توں چلا جاندا ہے، اس توں بعد اوہدے محبت کرن والے جس ٹائم تے زمین تے اوہدے بارے چ کوئی خیر دی گواہی دیندے نیں، میرا رب اتنا حیادار اور باوقار ہے کہ اوہ اس شخص دے بارے چ سختی کردیاں حیا محسوس کردا ہے۔ اور ہر گواہی جیہڑی ہے نا، اوہدے درجات وچ برکت دا ذریعہ بن رہی ہوندی ہے، اس وچ اضافے دا ذریعہ بن رہی ہوندی ہے۔ تے ایسے جیہڑے خیر نال دھلے، روشنی چ گجھے بندے جیہڑے نیں، انہاں دا ذکر کرنا از خود بہت ساری آفتاں دے ٹالن دا ذریعہ رہندا ہے۔ کیوں؟ اوہدی وجہ ایہہ نا، میں جس ٹائم تے اقبال باہو نوں سوچدا نا، تے اک دم عاجزی چ، جس نوں کہندے نیں اک ڈبیا شخص، اوہدا تصور میرے ذہن چ آندا۔ انے سالاں دے دوران پروفیشنل جیلسی ہوندی ہے اور کئی معاملات ہوندے نیں۔ میں رستے چ آندیاں گڈی سوچ رہیا ساں کہ انے ورھیاں چ، 94 توں تسی اندازہ لاؤ کنے سال لگدے نیں، مسلسل اک رابطہ محبت رہی۔ اک دفعہ بھی میں اللہ دی پاک بارگاہ چ گواہی دے طور تے تساں ساریاں نوں گواہ بنا کے گل پیش کر رہیا کہ اک دفعہ بھی اتنے سالاں دے تسلسل دے رابطے دے باوجود کسے اک شخص دے بارے چ بھی میں اوہدے منہ چوں کوئی شکوہ نہیں سنیا، کسے شخص دے بارے۔ انہاں چ اک بہت وڈی تعداد ایسے لوگاں دی وی ہے جنہاں دا شاید شکوہ بندا وی سی، یعنی شکوہ کر لتا جاندا تے کوئی حرج والی گل نہیں سی شاید، لیکن اوہنے اپنے آپ نوں اتنا محفوظ، اوہنے کی رکھیا، اللہ نے اوہنوں اتنا محفوظ رکھیا کہ اوہ جیہڑی درویش دی پہلی صفت ہوندی ہے نا کہ اسے چ اک ظرف جیہڑا ہے نا، اوہ وسیع ہوندا ہے۔ اسے نوعیت دی اللہ تعالیٰ نے اوہنوں مزاج اور عطا کیتا سی۔ ہن میں اوہدا جیہڑا رنگ ہے نا، اوہ کسے نہ کسے انداز وچ ندیم وچ دیکھدا ہاں۔ اور اس دی سب توں وڈی دلیل کی ہے؟ یعنی میں سمجھدا ہاں کہ بہت وڈی خوش نصیبی ہے دی۔ وڈے گھر وچ پیدا ہونا نا، اک بہت وڈا امتحان ہے۔ شاید دنیا دے جیہڑے چار پنج وڈے امتحان ہن، انہاں چوں اک امتحان ہے کہ، ایہہ کاشف بھائی میرے خیال نال زیادہ اس گل نوں بہتر سمجھدے، ایہہ کتنا اوکھا کم ہے، لوگاں دی کس درجے دی توقعات ہو جاندیاں، کتنا مشکل کم ہوندا۔ آخری گل حضور، میں ایہنوں دیکھیا جس ٹائم تے ایہدی والدہ بیمار سن، بالکل چند ماہ پہلے دی گل ہے، اور اک طویل بیماری انہاں نے کٹی۔ جس انداز وچ ایہنے اپنا دین، دنیا، ہر شے جیویں اک طرف کر کے، جیویں ایہنے اپنے آپ نوں اپنی والدہ دی خدمت واسطے پیش کیتا ہے نا، میرے نزدیک تے ایہہ گل بڑی حوصلہ افزا ہے۔ اور میں ایہہ سمجھدا ہاں کہ ایہہ جو کجھ ایہنے خدمت کیتی ہے نا، اوہدا وی اک درجے دا اجر ایہدے والد واسطے جیہڑا اگے اکٹھا ہو رہیا اور انہاں تک پہنچ رہیا کہ انہاں نے اس انداز وچ ایہدی تربیت کیتی کہ ایہنوں پتہ سی کہ ماں باپ جیہڑے نیں نا، اوہ نعمت تاں ہوندے ہی ہوندے نیں، اوہ مہلت وی ہوندے نیں بیسیکلی۔ اس نعمت نوں مہلت سمجھ کے اوہدے نال ٹریٹ کرنا چاہیدا۔ اور بالکل ایہنے جتنا اک اولاد نوں اک بہترین اپنے وسائل وچ رہندے جیہڑا انہاں دی خدمت ہو سکدی ہے، ایہنے کیتی ہے۔ کلام انہاں دا اسے طرح پڑھدا ہے۔ میں دیکھیا اقبال باہو، حضور سلطان العارفین دا کلام ظاہر اسی ساریاں نے زندگی بھر سندے آ رہے ہاں، بچپن توں سندے آ رہے ہاں۔ اقبال باہو کول وی سنیا، یعنی باضابطہ وی سنیا اور دوستانہ ماحول وچ جیویں ہوندا اس طرح وی سنیا۔ میں بڑی ذمہ داری نال کہندا کہ اگر ایہہ تھوڑی جیہی مستقل ریاضت نوں اپنی مزاج دا حصہ بنا لین، تے بڑی ذمہ داری دے نال میں ایہہ گل کہہ رہیا کہ شاید اقبال باہو دی کیسٹ دوبارہ جیہڑی ہے نا ڈھونڈن دی ضرورت نہیں پیش آئے گی۔ ایہدی آواز وچ اللہ تعالیٰ نے اوہ کیفیت پیدا کیتی ہے کہ ایہہ بالکل ڈٹو پرفارم کر سکدا ہے۔ اور اسی وی اپنے اپنے ذرا انفرادی حیثیت جتھے جتھے تعلق ہے، اتے حکمراناں دی یا جیہڑے فیصلہ کرن والے لوگ ہن، انہاں دی توجہ اس طرف دلائی جانی چاہیدی۔ اور میں سمجھدا ہاں، میں کوئی اس معاملے چ بدگمان نہیں ہاں اور نہ ہونا چاہیدا۔ میرے خیال نال اجے تک انہاں دے ول جیہڑا ہے نا، ایہہ گل اس انداز وچ پہنچی ہی نہیں ہے۔ اگر ایہنوں اک مربوط انداز وچ، اک مؤثر انداز وچ پہنچان دی کوشش کیتی جائے، تے یقیناً جیہڑا ہے نا، اسی اس ٹارگٹ نوں وی اچیو کر سکدے ہاں۔ میں ایہہ سمجھدا ہاں، اوہدے نال اقبال باہو نوں تاں شاید کوئی فائدہ نہیں ہوئے گا، لیکن اس ایوارڈ دی قدر و منزلت تے جیہڑا ہے نا، کچھ مزید تھوڑی بہتری ہو جائے گی، زیادہ اضافہ آنا شروع ہو جائے گا۔ اللہ تعالیٰ پنجاب ہاؤس نوں بہت ساریاں برکتاں عطا فرمائے۔ ایہہ اسے طرح اکرام آدمیت وچ اپنا جیہڑا ہے نا، اک تشخص قائم کیتی رکھے۔ اور میں ہن دیکھدا ہاں کہ پورے لاہور شہر چ، ایہہ شہر جیہڑا ہے نا، تقریبات دا شہر ہے۔ دن چ کوئی کئی، بلا مبالغہ، کئی سو تقریبات روز ہو رہی ہوندیاں۔ یعنی صرف دعوت نامے اگر دیکھیے نا اسی واٹس ایپ گروپس وچ، تو یعنی اک پورا ادھا پونا گھنٹہ لگدا ہے تہانوں موبائل اپنا جیہڑا ہے نا ریفریش کرن وچ۔ اتنی تقریبات دے باوجود پنجاب ہاؤس، اس واسطے نہیں کہ میرا اس گھر دے نال تعلق ہے یا میں ایہنوں اون کردا ہاں یا میں ایہدا حصہ ہاں، بڑی دیانتداری دے نال اک طالب علم دے طور تے، میں سماجیات دے طالب علم دے طور تے سمجھدا ہاں کہ جتھے پنجاب ہاؤس دا اک تعارف اور تشخص قائم ہوندا جا رہیا ہے نا، اتھے کسے نہ کسے انداز وچ، ڈائریکٹلی اور انڈائریکٹلی، پنجابی دا جیہڑا تشخص ہے، اوہدی اہمیت جیہڑی ہے، اوہ وی پہلے نالوں زیادہ اجاگر ہوندی جا رہی۔ اللہ تعالیٰ میرے بھائی دے معاملات وچ مزید برکتاں اور آسانیاں عطا فرمائے۔